اللہ ایک شیخ گزرے نے شیخ عبد الرحمن الحافر اللہ رحمت اللہ کی تعالی ان عربی دے اندر بڑیاں ساریاں کتاباں لکھیاں اپنی جوانی دا واقعہ سن سناندے نے سنیا جے میری پوری تقریر دا نچوڑ اس واقعہ دے اندر فرماندے نے میں قبراں بنایا کردا جوانی دے اندر لا قبراں تیار کریا کردا اے دے عوض دے اندر پیسے لیا کردا ایک دن ایسا آیا ایک بزرگ خاتون میرے کول آئی آ کر کے کہن لگی عبد الرحمن ایک قبر تیار کر دے میرا جوان بیٹا فوت ہو گیا فرماندے نے میں قبر تیار کر دیتی ہے اے جوان دا جنازہ پڑھایا گیا ہے اے دی جو میت ڈھے آمدا گیا این کر کے میں پکڑی ہے لاخت دے اندر اتاری ہے جوگی نو لاخت دے اندر اتاری ہے اے دی قبر دے اندر خوشبوواں دے گلے آن لگ گئے نے اے دی قبر معطر ہو گئی ہے میں بڑا حیران ہویا ایڈا نیک نوجوان قبر دے اندر آئے تے دی قبر معطر ہو گئی ہے اللہ اللہ اے سچ بات ہے نبی پاک نے فرمایا قبر جنت دے باغاں دے اندروں باغ وی ہے جہنم دے گڑیاں دے اندروں گڑا وی ہے نیک بندے واسطے قبر جنت دا باغ بن جاندی ہے برے بندے واسطے قبر جہنم دا گڑا بن جاندی ہے تے میں ایتھے اک گل وی تانوں سنانا چاہنا منادر اسلام حضرت مولانا حافظ عبد القادر روپڑی رحمت اللہ علیہ او فوت ہوئے نا انہاں دی قبر دی مٹی دے اندروں 8 دن تک خوشبوواں دیاں رہیاں نے 8 دن تک خوشبوواں دیاں رہیاں نے مولانا عبد الوہاب روپڑی حافظ اللہ بیان کردے نے شیعہ لوگ میرے کول آئے کہن لگے حضرت اسی تواڈے والدے گرامی دی قبر تو مٹی اٹھائی او دی جناب لیبارٹری کرائی کتے بھابیاں مٹی دے اندر خوشبو نہ ملا دتی ہوئے اللہ اللہ تے جدوں دی لیبارٹری کرائی نا تے اللہ دی قسم لیبارٹری دی رپورٹ سی ایک جڑی مٹی دے نو خوشبو آندی پئی اے دنیا تے لبدی کوئی نہیں تے خوشبو جنت دی خوشبو ہے اللہ کو اکبر اللہ وجو کرے اج غور کرے اج قبر جنت دے باغاں دے اندر باغ بن جاندی اگر زندگی چنگی گزاری ہوئے اگر دنیا تے چنگے عمل کیتے ہون فرماندے نے اللہ اللہ میں اس نو جوان تے مٹیاں ڈال دتیاں قبر بنا دتی میں بڑا حیران ہویا سوچدا رہیا یا جوانی دے عالم دے اندر نو جوان فوت ہوئے تے قبر دے اندر خوشبو ماں ایویں کوڑا ہی عرصہ گزری ہے ایک عورت میرے کول پھر آئی کہن لگی عبد الرحمن ایک اور قبر تیار کر دے میرا بڑا بیٹا بھی فوت ہو گیا ہے فرماندے نے میں قبر تیار کی تھی اس جوان دا بھی جنازہ پڑھایا گیا قبر دے اندر اتاریا گیا نا اللہ کو اکبر اللہ اے دی قبر دے اندروں بھی اونجی خوشبو آندیاں پیاں نے جویں پہلے چھوٹے بھرا دی قبر دے اندروں خوشبو آندیاں پیاں نے اینج میں مٹیاں ڈال دتیاں تے فرماندے نے چنگی ماں دے چنگے بیٹے قبر دے اندر آئے نے تے اللہ نے قبراں معطر کر دتیاں نے امیر داد معافی دے عباسیاں اے ویکھی فیصلہ بادوں آئے طالب علم دے خط بنے اللہ دی قسم اپنی زندگی دے اندر چنگے کام کریا کر تو چنگے کام کرے گا لوگ کہن گے اے آپ چنگے دا باپ کڈا چنگا ہوئے گا تو پیڑے کام کرے گا لوگ کہندے نے آپ پیڑے دا باپ کڈا پیڑا ہوئے گا تو چنگے کام کرے گا لوگ کہن گے اے آپ چنگے دی ماں کڈی چنگی ہوئے گی تو غلط کرنے بدنامیاں تیرے ماپیاں دی ہوندیاں نے غلطی تو کرنے پگڑی تیرے باپ دی گلیاں دا کک بن جاندی ہے غلطی تو کرنے تیری ماں دا دوپٹا گلیاں دے اندر رل جاندا ہے نا نا انج نہ کریا کر ماپیاں دی عزت دا باعث بنیا کر ذلت دا باعث نہ بنیا کر ماپیاں دیاں پگڑیاں گلیاں دے کک نہ بنایا کر اللہ چنگے چنگے کام کریا کر شیخ عبد الرحمن فرماندے نے میرے دل دے اندر جستجو پیدا ہوئی میں پتہ تے کراں نوجوان کیڑا کام کردے سن جدی وجہ کر کے انہاں دیاں قبراں معطر ہو گئیاں نے فرماندے میں قبرستان چوں نکلیاں قبرستان دے کونے تے پہنچیاں او بی بی جڑی مینوں قبر دا کہہ کے گئی سی قبرستان دے کنارے تے کھڑی بیٹھی اکھاں چوں آنسو بہاندی پئی ہے میں بی بی دے کی قریب چلا گیا میں کہ بھینے دس نا تیرے بیٹے کی نیکی کردے سن جدی وجہ کر کے انہاں دیاں قبراں معطر ہو گئیاں نے
بی دی اکھاں چھم چھم ڈل پیاں رو کر کے کہندی ہے کہندی اللہ والے آ کی پوچھنے اے چھوٹے چھوٹے سن انہاں دے سر تو باپ دا سایہ اٹھ گیا اے دو میرے بیٹے ایک چھوٹا تے ایک بڑا اے چھوٹے چھوٹے سن انہاں دے سر تو باپ دا سایہ اٹھ گیا اینڈ دن گزرتے جا رہے نے ایام گزرتے جا رہے نے ایک دن چھوٹا بھرا وڈے بھرا کول آیا آ کے کرن کہن لگیا ویر جی میرا دل کر دے میں قرآن دا حافظ بن جاواں میں اپنے سینے دے اندر قرآن پاک نو محفوظ کر لواں او لوگو اپنے چاہ تے ماپیاں دی سرپرستی نالی پورے ہوندے نے اللہ بندے تے من دیاں مراداں ماپے زندہ ہون تے پھر ہی پوریاں ہوندیاں نے ورنہ باپ ٹر جائے تے دل دیاں خسرتاں دل وچ رہ جاندیاں نے دل دیاں خواہشاں دل دے اندر ہی رہ جاندیاں نے او باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے تر جاوے جد باپ تے رونا پیندا اے باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے تر جاوے جد باپ تے رونا پیندا اے شیراں وانگو حوصلے باپ سکھا دیندا شیراں وانگو حوصلے باپ سکھا دیندا آپ تکے کھا کے پتر پڑھا دیندا دسو کھاں باپ ورگا حوصلہ کیندا اے تر جاوے جد باپ تے رونا پیندا اے باپ لور گے پیار دلاسے لب دے نہیں تر جان جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ لور گے پیار دلاسے لب دے نہیں تر جان جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ مرے تے سارے غوصلے ٹہ جاندے اے تیاں پتر وچ مصیبتاں پہ جاندے لوگ پرائے کدی وی نیڑے لگدے نہیں تر جان جد باپ تے مڑ کے لبدے نہیں باپ دے سر تے تیاں موجاں مان دیاں اے باپ مرے تے برجائیاں نہیں پہچان دیاں اینا دی اپنے ویر وی اینا دی آکھے لگ دے نہیں تر جان جد باپ تے مڑ کے لب دینی رب رکھا مخما کما ربا یا نا سگیرا یا اللہ میرے سمیت جنہ دے امی ابو اس دنیا تو چلے گئے انہ دیاں قبران جنت دے باغ بنا انہ دیاں قبران اتار دے نگاہ فراغ فرما بات لمبی نہ ہو جائے شیخ فرما دینے بی بی کہن لگی میرا چھوٹا بیٹا وڈے بھائی کھڑایا آ کر کے کہن لگیا ویر جی میرا دل کر دے میں قرآن دا حافظ بن جاما اے باپ ٹر جائے تے وڈے برا باپ دی طرح دینے چھوٹے برا پتران دی طرح ہم دینے اللہ شریکے نہ پٹیاں کرو ایک دوسرے دیاں گردنا نہ دبایا کرو اگر چھوٹا ہے تے وڈے نو باپ والا طرح ہم دے اگر بڑا ہے تے چھوٹے نو پتران والا پیار دے آپ نے فرمایا ملم یا رحم صغیرانا ولم یوکر کبیرانا فلیس منا جڑا چھوٹیاں تے رحم نہیں کردا تے وڈیاں دی عزت نہیں کردا وہ دا ساڈے نال کوئی تعلق نہیں دھیان کریا جے بی بی کہن لگی اے اپنے برا نو آ کے کہن لگیا ویر جی میرا دل کردا میں قرآن پاک دا حافظ بن جاؤں اے کہندا بھائی بھائی جان تو قرآن پاک یاد کر میں مزدوری کراں گا تینوں وی خرچہ دواں گا تے امی دا خرچہ وی اٹھاواں گا اے محنت کردا جاندے او جناب اے حفظ کردا جاندے ادھر قرآن پاک حفظ مکمل ہو گیا ادھر جناب گھر دے اندر آیا بڑیاں خوشیاں نے ماں اپنی جگہ تے خوش ہے برا اپنی جگہ تے خوش ہے اج ساڈا ویر گا
حافظ دے قرآن بن گئے تے بھرا نوں کہن لگا ویر جی میں حافظ دے قرآن تے بن گیا میرا دل کردا میں حدیث دا عالم وی بن جاواں اے کہندا توں پڑھ خرچہ میں کراں گا اینے جناب تعلیم جاری رکھی حدیث دا عالم وی مکمل بن گیا ایویں چند دن گزرے نے بی بی نال رو پی تے رو کر کے کہن لگی اے میرا حافظ دے قرآن بیٹا میرا عالم دین بیٹا اچانک اللہ والوں پیغام اجلائے تے دنیا چھڑ کر کے چلا گئے اللہ کو مقبل بے منو یقین ہے میرا بیٹا عالم دین سی غاف تے قرآن سی جدی وڈا کر کے اللہ تعالیٰ نے میرے بیٹے دی قبر نو معطر کر دیتا ہے شیخ عبد الرحمن فرماندے نے بی بی اے تے گل سمجھ دے اندر آ گئی کہ تیرا بیٹا غاف تے قرآن سی اللہ نے قرآن دی برکت دے نال او دی قبر نو معطر کر دیتا ہے تے تیرا دوسرا بڑا بیٹا او کیڑی نیکی کردا سی جدی وڈا کر کے او دی قبر معطر ہو گئی ہے تے بی بی رو کر کے کہن لگی میرا بڑا بیٹا اپنے چھوٹے برا تے پیسے خرچ کردا رہے اللہ قرآن دی خدمت دی وجہ کر کے میرے بڑے بیٹے دی قبر نو وی معطر کر چھڈیا ہے۔